حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا بل دے انگاریاں تے ہولی نہیں سی بولیا او بریانی دی پلیٹ تے ایمان ویچن والیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں سی ڈولیا۔ اب نظم کے لیے تشریف لاتے ہیں محمد عمیر رشید، یہ ہمارے بڑی اچھی نعت خواں ہیں ماشاءاللہ، بہت اچھی نعت پڑھتے ہیں، اللہ تعالیٰ ان کے علم و عمل میں اضافہ فرمائے۔ محمد عمیر رشید تشریف لاتے ہیں نظم کے لیے۔ واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سات اسمان کھلارے نے کیویں جگمگ کر دے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چن نوران دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں اللہ سن دے کل فریاداں جی اللہ پوریاں کر دے سب مراداں جی اللہ آپ ہی دین دے اولاداں جی نہیں جرتا کسے انسان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں واشانہ رب رحمان دیاں۔ اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کون پیغمبر جنہ دی آمد ہوئی اس مہینے دے اندر ربیع الاول دے مہینے دے اندر ایک چاند چڑھے ہے لوگوں مہینے دا چاند چڑھیا سی یکم ربیع الاول نو جیڑا صبح چڑھیا تے شامی غروب ہو گیا ایک چاند چڑھیا سی 9 ربیع الاول نو جیڑا چڑھیا تے ایسی لیکن قیامت دیاں دیواراں تک غروب نہیں ہوئے گا۔ اس پیغمبر دی عظمت اور شان اللہ رب العالمین نے کتنی بنا دیتی ہے۔ آؤ میں تو احباب دے سامنے جو بات رکھنا چاہنا جے کرنا دیدار مدینے والے دا اللہ سونے چک جڑاہاں دے اندر جتنے پروانے آئے نے اللہ سارے انو حضور دا دیدار نصیب فرما دے اللہ سارے انو نصیب فرما دے جے کرنا دیدار مدینے والے دا اگر دیدار کرنے پھر چنڈیاں لان دی لوڑ کوئی نہیں چراغ بالن دی لوڑ کوئی نہیں کم کی کرنا ہوئے گا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا امیر غریب تے گورا کالا جو بھی ہے ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اون دا پھر دل نہیں لگدا کدرے بھی اون دا پھر دل نہیں لگدا کدرے بھی ہائے تکیا جنا گر بار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا
تائیوں جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا تیرے حج نمازاں روزے بندیا کس کارے جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا گل مکان لگیا آقا دیاں جنہ اپنائیاں سنتا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چی آقا جی دے نال ہوے گا پروانے و قرآن دیو بول کے ایک وری تڑپا تڑپ کے اللہ رب العالمین دے پاک پیغمبر دی عظمت تے شان دے اندر اللہ رب العالمین دے پاک پیغمبر دی عظمت دا ترانہ میں پڑھ رہے ہیں بول کے تسی گواہی دے دیا جے آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چی آقا جی دے نال ہوے گا حضرات وجہ کی یہ دلیل کی یہ قرآن کہہ رہے ہیں من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ دے نبی نے بھی فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان مائی فی الجنہ آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چے آقا جی دے نال ہوے گا بولو یا جڑے چول چول کھادے نے تے حلال کر لو آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چے آقا جی دے نال ہوے گا ساتھ جن زندہ باد آقا دیاں جنہ اپ اللہ جان دے جان تو اڈی ٹائم چھوٹ جائے گی ایک باری بول کے جواب دے دیو مینوں راضی کرنے واسطے نہیں چک جڑاہاں دی مسجد دی انتظامیہ واسطے نہیں اللہ دی رضا واسطے بول کے سبحان اللہ کہہ دیا جے آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چی آقا جی دے نال ہوے گا ساتھ جنو سونے دا نصیب ہو گیا بڑا اونچا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثراں دے جام تینو ملن پین نو پلان والا آمینہ دلال ہوے گا آقا دیاں جنہ اپنائیاں سنتا جنتا چے آقا جی دے نال ہوے گا آقا جا سواری تے سوار ہونگے بیریاں والا تو آنے والے طالب علم دا پیغام سن لو آقا جا سواری تے سوار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے مدنی دے یار ہونگے آقا جا سواری تے سوار ہونگے سجے کھبے ابو بکر عمر عثمان ہونگے ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے چل دا بلال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا اونچا ہوندا رتبہ کمال ہوے گا بڑا اونچا ہوندا رتبہ کمال ہوے گا
حضرات نبی دے یار ہون نبی دے مریداں دے بارے دو جملے نبی دے صحابہ دی عظمت تے شان دے اندر دو چار جملے گل مکا دیاں حضرات نبی پاک دے صحابہ کون انہاں دتیاں نے جانا انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے او ماشاءاللہ میرا خیال دم کرانا ہی نہیں ماشاءاللہ میرے استاد جی بھی بیٹھے نے شیخ صاحب بیٹھے نے انشاءاللہ الرحمن اے انشاءاللہ دم کر کے بھیجن گے تسی نہ بولیا جے کہو انشاءاللہ جاگ دے نے بیٹھے فرنٹ جاگ دا پہ تسی سو جو تو اڈی خیر ہے حضرات کون صحابہ انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آج بولن والا کہے ابو بکر عمر عثمان دا ایمان مکمل نہیں قرآن نے کیا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا حضرات انہاں دے ایمان دیاں گوائیاں اللہ نے دے دیتیاں انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے آقا دے اشاریاں تے قربان ہو گئے مدنی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار بیوی بچے دین اتوار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا بال دے انگاریاں پہ ہولی نہیں سی بولیا او بریانی دی پلیٹ تے ایمان ویچن والیا حبشی نو ویکھ لو ذرا بھی نہیں سی ڈولیا بال دے انگاریاں پہ ہولی نہیں سی بولیا کیویں سانو سونے سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے موڈیاں تے چاکے تے غار چ پچایا ہے سپ پاویں ڈنگ مارے یار نہیں جگایا ہے اج ویو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے فقیرانہ آئے صدا کر چلے خوش بسو چک جڑاہاں کے رہنے والوں ہم مسافر ہیں دعا کر چلے انشاءاللہ کہتے اللہ نے موقع دیتا پھر باقی گلنا صحیح جیندے رہتے انشاءاللہ باقی گلنا پھر ہون گیاں وآخر دعوانا ان الحمدللہ